صاحب دا جنہاں نے ایڈی عظیم و شان محفل نو سجایا ٹھٹایا تساں احباب نو جمع فرما کے میرے جے گناہگار نو تہاڈی زیارت دا موقع نصیب فرمایا۔ دعا کرو اللہ پاک ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنا دے۔ ہم تے باری تعالیٰ تو اپنی بات دا آغاز کراں گا تے جس جملے دی سمجھ آوے بلند آواز نہ کی کہو گے؟ بلند آواز نال کی کہو گے؟ دن بنایا رات بنائی اللہ نے، دن بنایا رات بنائی اللہ نے، اللہ نے ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ دن بنایا دن بنایا دن بنایا رات بنائی اللہ نے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ مناظر اسلام حافظ عمر صدیق صاحب، نعرہ تکبیر۔ میرے تو بعد جاندار شاندار خطاب ہونے والا ہے، انہاں دے خطاب تو قبل تساں احباب نو بیدار کرنا چاہنا، محبت اور بیداری دا ثبوت دیو۔ دن بنایا دن بنایا دن بنایا رات بنائی اللہ نے، اللہ نے ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے، اس دے سورج چند ستارے اس دے رنگ برنگ نظارے، اس دے وچ زمین اناج اگاوے کم انوکھے سارے، اس دے رحمت دیگی رحمت دی رحمت دیگی رحمت دی رحمت دی برسات وسائی۔ بلند آواز نہ کہہ دو، رحمت دیگی رحمت دی رحمت دیگی رحمت دی رحمت دی برسات وسائی اللہ نے، اللہ نے ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ او گل نمرود دے دل وچ آئی چنگی چوکھی اگ بلوائی، گل نمرود دے دل وچ آئی چنگی چوکھی اگ بلوائی، ابراہیم نو ڈول بٹھا کے ڈولی اگ دے وچ سٹوائی، کیویں یار دی جان بچائی اللہ نے، اگ کیویں گلزار بنائی اللہ نے، اللہ نے ساری کائنات بنائی اللہ نے، ساری کائنات بنائی اللہ نے۔ او واہ قسمت صدیق نے پائی جنج نبی دی جس گھر آئی، واہ قسمت صدیق نے پائی جنج نبی دی جس گھر آئی، رب اپنے محبوب دی شادی امی عائشہ نال کرائے، سب تو ودیا سب تو اعلیٰ، سب تو ودیا سب تو اعلیٰ، سب تو سونی ذات بنائی اللہ نے، کیسی بارات بنائی اللہ نے، اللہ نے ساری کائنات بنائی
اللہ نے ساری کائنات بنائی اللہ نے مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر مچھلی لے گئی وچ سمندر یونس مچھلی پیٹ دے اندر اپنے اللہ نو یاد کیتا یونس سات اندھیرے اندر او کیویں یار دی جان بچائی اللہ نے کیویں یار دی جان بچائی اللہ نے ساری کائنات بنائی اللہ نے آکھو سبحان اللہ۔ نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم دے اشعار تھوڑیاں سماعتاں دے حوالے تے جس جملے دی سمجھ آئے بلند آواز نال سبحان اللہ دی صدا بلند کریا جے کہ میرے آقا نو عطایا کتنا اللہ نے مقام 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 سارے نبیاں تے رسولاں دا بنایا گئے امام سارے نبیاں تے رسولاں دا بنایا گئے امام میرے آقا نو عطایا کتنا اللہ نے مقام سارے نبیاں تے رسولاں دا بنایا ہے امام بپھرے آجے اونٹ آوے آکے ادبو سر جھکاوے بپھرے آجے اونٹ آوے آکے ادبو سر جھکاوے نبی نو روکے او دکھ سناوے مالکاں دی شکایت لاوے جانور انج میرے آقا نال کر دے سن کلام جانور انج میرے آقا نال کر دے سن کلام میرے آقا نو عطایا کتنا اللہ نے مقام ویکھ انگلی داغ اشارہ چنوی ادبو جمدائے حجرو شجر جبل احد وی آقا دے پیراں نو چومدائے تاں یو رب نے بلند کیتا پیارے آقا جی دا نام میرے آقا نو عطایا کتنا اللہ نے مقام یار زندہ صحبت باقی زندگی رہی ملاقات باقی السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔